الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ایک وکھرا احسان ہے رب تیرا، اس عالم دی تنظیم اتے سانو اپنا پیارا حبیب دتائی. قربان میں تیری تقسیم اتے تے قربان اے دنیا ہو گئی ہے او دے سونے خلق عظیم تے. عارفی دنیا دیوانی ہو گئی ہے او دے نام دی سونی میم تے. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین عزیز وقار. اللہ تعالیٰ دا جنہ شکر ادا کیتا جائے کام میں جس مالک نے اس گئے گزرے دور اندر کتاب و سنت دیاں باتاں سنن واسطے اپنے گھر دی حاضری نصیب فرمائی. دعا کرو اللہ ساڈا سارے دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. ماشاءاللہ آج دیئے بارونک محفل میرے محترم بھائی محمد ارسلان صاحب انہاں دی شادی دے موقع تے اج دا پروگرام انعقاد پذیر ہے. میری دلی دعا ہے اللہ جڑے دو خاندان آپس وچ جڑن لگے نے اللہ پاک انہاں نوں تمام تر شریراں دے شر حاسداں دے حسد اور منافقاں دے نفاق تو محفوظ فرمائے. اللہ پاک انہاں دی زندگی اندر دن دگنی رات چگنی برکت اور رحمت نصیب فرمائے. بہت سارے علماء الحمدللہ میں نظر آ رہے ہیں. میرے محترم قاری محمد ریاض صاحب، مولانا محمد اشفاق صاحب، مولانا محمد طارق صاحب اور میرے استاد محترم فضیلت شیخ حضرت مولانا قاری محمد شاہد عمران صاحب فردوسی حافظہ اللہ اور محب علماء میرے بڑے پیارے بھائی عبداللہ دانش صاحب چیئرمین قرآن و سنہ مومنٹ تحصیل بورے والا، دیگر علماء کرام جنہ دے نام تو مواقف نہیں، میرے محترم بھائی ابو سفیان محمدی صاحب جڑے جڑے بھائی اور تسی سارے ماشاءاللہ
کتاب و سنت کی باتیں سننے سنانے واسطے آئے ہو، اللہ پاک تہاڈا سارے دا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ حضرات محترم، اللہ رب العالمین دا جنہ شکر ادا کیتا جائے کام میں، جس مالک نے سانوں انسان بنایا، مسلمان بنایا اور اپنے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے امتی ہونا ایک کوئی چھوٹا موٹا شرف اور چھوٹا موٹا اعزاز نہیں۔ دنیا تے بے شمار تسی لوگ ایسے ویکھے ہوں گے جنہ دیاں آپس وچ محبتاں دی لوگ مثال دیندے نے، انہاں وچوں کسے دی محبت کسے مفاد واسطے ہوندی ہے، کسے دی محبت کسے وجہ تو۔ اگر میں سیدھی گل کراں تے کوئی بندہ او دے عہدے دا بھوکا ہوندا ہے، کوئی او دی کرسی دا بھوکا ہے، کوئی او دیاں گڈیاں جھوٹن دا بھوکا ہے، کوئی جاماں دا بھوکا ہے۔ حضرات دی وقار اے ساریاں محبتاں مفاد تے مبنی ہوندیاں نے، لیکن جس میں خیر خائی اور محبت دا تواڈے سامنے جس ہستی دا ذکر کرن لگیاں، اس ہستی نے جنی بھی ساڈے نال خیر بھلائی کیتی ہے بغیر کسی مفاد تو کیتی اور بغیر کسی لالچ تو کیتی، اور پوری کائنات دے اندر وہ ایک کوئی ہستی ہے جس ہستی دا نام نامی اسم گرامی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات محترم، اے میرا کہن نہیں بلکہ اے آسمان والے رب دا قرآن اعلان کردہ ہے کہ میرے محبوب نو تواڈے اور میرے نال اللہ دی طرفوں دیتا ہوا پیار اور اللہ دی طرفوں دل وچ پائی ہوئی انس دا ذکر کردے ہیں۔ اللہ دے قرآن نے دسیا، لوگو میرے نبی ورگی خیر خائی کوئی نہیں کر سکتا، میرے نبی ورگا کوئی تواڈے بارے اچھا سوچ نہیں سکتا، جنوں چھڈ چھڈ کے تسی دور بھج دیو او دے نال ود کے تواڈے نال پیار کوئی نہیں کر سکتا۔ آؤ اللہ دے قرآن تے غور کرو، خالق کائنات دا قرآن کس بات دا اعلان کردہ پہ ہے۔ میرے و تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم لو میرے پیغمبر دے سینہ پاک تے خالق کائنات نے قرآن نازل کیتا ہے۔ وقت بڑا قلیل ہے، باتاں طویل بھی ہو سکتی ہیں، لیکن میں تھوڑے جو وقت واسطے کوشش کراں گا تواڈے نال گلاں بہت ساریاں کر جاواں، میرا تھوڑا تھوڑا ساتھ دیندے رہیا۔ جے قرآن سننا ہے تے کی کہنا ہے؟ بولو ہاں، تسی تاں ہونے نہیں بول دے، پہنچی آخو ذرا کی کہنا ہے؟ نبی پاک دا نام آوے تے کی پڑھنا ہے؟ نبی دا نام آوے تے پڑھنا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ توجہ کرنا، اللہ رب العالمین دے قرآن دا پہلا مقام قرآن کی اعلان کردہ ہے، میرے و تساں دے پیر و مرشد حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے خالق کائنات نے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ فرمایا کائنات اندر زندگی گزارن والے ہو، تواڈے اندر وہ نبی آ چکی ہے جس نبی دے دل دے اندر تواڈی تکلیف او دے دل نو تکلیفاں دیندی ہے۔ تواڈا او نبی تواڈے بارے بڑا لالچی بن کے آیا ہے، بڑا حریص بن کے آیا ہے۔ اللہ سونے اسی پیانے تیرے نبی نو لالچ کوئی نہیں، تیرے نبی نو مفاد دا کسے طرح دا اللہ سونے کوئی مطالبہ نہیں، پر تو آکھی ہے میرا نبی لالچی بن کے آیا ہے۔ اللہ تیرے نبی نو لالچ کس گل دے؟ اللہ تیرے نبی نو لالچ ڈالراں دا، ریالاں دا، سونے دا، چاندی دا؟ فرمایا نا نا نا، اللہ تیرے نبی نو لالچ کس گل دے؟ آسمان والا رب بولی ہے، فرمایا میرے نبی نو لالچ ایکو گل دے، میرا نبی لالچ کر دے اللہ سونیا میری ساری دی ساری امت جنت جان والی بن جائے۔
صرف لالچ کو گل دے میرے تیرے پاک پیغمبر نے اللہ رب العالمین دی طرفوں ملنے والی ذمہ داری نو اس انداز نال نبی پاک نے لوکاں تک پہنچایا ہے، اس ذمہ داری نو ادا کیتا ہے۔ ہر نبی پاک دی ادا وچوں پتہ لگدا پیا ہے سونے نبی دا میرے تیرے نال پیار اتنا زیادہ ہے، نبی پاک دی میرے تیرے نال اتنی خیر خائی ہے، کوئی موقع ایسا نہیں جس موقع تے نبی پاک نے مینوں تینوں یاد نہ رکھیا ہوے۔ دنیا تے ہر موقع تے نبی پاک نے تینوں یاد رکھیا، مینوں یاد رکھیا۔ غور کر بے نمازیا نبی پاک دیاں دعاواں دے اندر تو ہی شامل ہے۔ دعا غور کر زناکاریاں کرن والیا نبی پاک نے تینوں اپنیاں دعاواں وچ شامل رکھی ہے۔ غور کر چوریاں تے ڈگ ڈکیٹیاں کرن والیا میرے نبی نے اپنیاں دعاواں اندر تینوں شامل رکھی ہے۔ صرف ایتھے ہی نہیں میرے تیرے پاک پیغمبر عرش اللہ رب العالمین نو آسماناں تے ملاقات کرن واسطے سونے رب نال ملاقات کرن واسطے گئے نے تے اوتھے بھی نبی پاک نو اگر خیال آیا تے تیرا خیال آیا ہے 50 نمازاں اللہ پاک نے دے کے نبی پاک نو ٹوریا ہے۔ میرے نبی نے تیری میری خیر خائی واسطے واپس چکر لا لا کے اللہ دے کولوں تخفیف کروا لئی 5 نمازاں رہ گئیاں۔ آسمان تو آواز آئی سونے محبوبا او تیرا تڑپنا تیری محبت او تیرا پیار تیری خیر خائی آسمان والا رب جان دے تو اپنی امت دی خاطر بار بار میرے کول چکر لائے نہیں پر سن سونے محبوبا اسی اپنا فیصلہ کر دیتا ہے جڑیاں گلاں لکھ دیتیاں وہ بدلیاں نہیں جا سکدیاں۔ تیری امت نمازاں 5 پڑھے گی ثواب رب 50 دا عطا کرے گا۔ اے پیار نبی پاک دا تیرے میرے نال اللہ اکبر بغیر مفاد تو محبتہ نبی پاک دیاں میرے تیرے نال کوئی ایسی خیر خائی والی گل نہیں جڑی نبی پاک نے تینوں مینوں نہ دسی ہوے، کوئی ایسے نقصان والا کام نہیں جدے تو نبی پاک نے مینوں تینوں نہ روکیا ہوے۔ پھر خالق کائنات دا قرآن سچ اعلان کردا ہے اللہ فرماندے نے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم فرمایا نبی تواڈے بارے لالچی بن کے آیا ہے، او نبی تواڈے بارے حریص بن کے آیا ہے، او نبی تواڈے بارے بڑا تما لے کے آیا ہے۔ اللہ سونیا میری امت ساری دی ساری جنت وچ جان والی بن جائے۔ اللہ اکبر اللہ میں محبت نال آکھاں کیڑا نبی جہدے بارے اللہ والا ترجمہ نہیں کردا ہے جگہ جگہ میں محبت دے ترانہ بول چکی ہاں۔ اللہ اکبر اللہ والا بڑی پیاری گل کہہ گیا اللہ اللہ جند جان جی دینا لوڑا او دا نام محمد سونا ہے۔ اچھی کہہ دیو جند جان جی دینا لوڑا او دا نام محمد سونا ہے۔ اللہ اکبر کی بحث پہ کر دیو شاناتے انہوں سدیا رب آسماناتے جیڑا فلکاں دا بنے پرونا ہے او دا نام محمد سونا ہے۔ اللہ اکبر اللہ دن حشر نو لوکی رول ویسن نبی امتانو اوتھے بول ویسن جن کم میرے جن کم تیرے جن کم ساڈے اوتھے ہونا ہے او دا نام محمد سونا ہے۔ اللہ اکبر حضرات محترم خالق کائنات دا قرآن اعلان کر دے اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ ذوالجلال نے میرے تیرے پاک پیغمبر نو جڑی زندگی دیتی ہے نا سونے نبی نے اپنی زندگی دے اندر بھی اپنی امت دیاں اپنی قوم دیاں خیر خائیاں کیتیاں ویکھ انداز نبی پاک دا رات پہ جاندی ہے تے میرے پیغمبر نرم گرم بھی
بستر چھڑ دیندے نے نبی پاک نو بستر تے آرام نہیں ہوندا سونا نبی وضو کردا ہے تے مصلا ڈال لیندا ہے مصلے تے نبی پاک کھڑے نے قرآن پڑھی جاندے نے کہ عام اس قدر نبی پاک لمبا کردے نے نبی پاک علیہ السلام نالے قرآن پڑھدے نے تے نالے نبی پاک دیاں اکھاں وچوں ہنجو جاری نے زارو کتار نبی پاک روندے پئے نے اللہ اکبر اس قدر نبی پاک لمبا قیام کریا کردے نبی پاک دا صحابی بیان کردا ہے ایک دن میں نبی پاک دے نال قیام دی حالت اندر کھڑا ہو گیا قیام دی حالت اندر نبی پاک دے نال میں کھڑا ہو گیا نماز پڑھن واسطے آقا کائنات اللہ اکبر کر کے نبی پاک نے سینے تے ہاتھ بننے نے تے نبی پاک علیہ السلام نے سورہ بقرہ دی تلاوت شروع کر لئی میں سوچیا 100 آیتاں پڑھ کے نبی پاک رکوع کر لین گے 100 آیتاں نبی پاک نے پڑھ لیاں پھر نبی پاک اگے پڑھی جا رہے نے میں سوچیا ہن نبی پاک کوئی 200 آیت پڑھ کے رکوع کر لین گے 200 آیت نبی پاک نے پڑھ لئی نبی پاک دا قیام پھر بھی جاری ہے قرات پھر بھی جاری ہے سورہ بقرہ مکمل ہو گئی اس کو بعد میرے پیغمبر نے سورہ نساء دی تلاوت شروع کر لئی سورہ نساء مکمل کی تھی اس کو بعد نبی پاک سورہ آل عمران پڑھن لگ پئے سورہ آل عمران مکمل کر لئی اوے اندازہ کر 301 دیا بسیا 5.5 پارے بندے نے جڑے نبی پاک نے ایکو قیام دے اندر ہی پڑھ چھڈے نے اور نبی پاک نو اپنا مطلب اپنے مفاد واسطے نہیں نبی پاک کھڑے نے تے اللہ نال کلام کری جاندے نے رب نال گلاں کری جاندے نے قرآن پڑھی جاندے پئے نے اللہ اکبر اتنا لمبا قیام کرم تو بعد صحابی بیان کردا ہے نبی پاک رکوع اندر چلے گئے تے میرے نبی نے رکوع اس قدر لمبا کیتا جڈا لمبا نبی پاک نے قیام کیتا ہے کیڈا لمبا رکوع ہے جڈا لمبا قیام ہے پھر نبی پاک رکوع تو اٹھے سجدے دی حالت سجدہ اتنا لمبا جتنا لمبا نبی پاک نے رکوع کیتا ہے اے نبی پاک علیہ السلام اللہ نو مناندے پئے نے رب نال گلاں کردے پئے نے تے نبی پاک علیہ السلام قیام چ کھڑے نے روئی جاندے نے اس قدر روئے نبی پاک دے کھڑیاں کھڑیاں پیر سج گئے پہلا نبی پاک دے پیراں تے سوج آئی سوج آن تو بعد نبی پاک دے پیراں تے ورم پے گئے آسمان والے رب نے جبریل نو کھلیا ہے جا جبریل جا کے میرے نبی نو پوچھ کے آنا سونیا اینا رونا کس گل دا ایڈا پریشان ہونا کس گل دا اللہ اکبر جبریل نبی پاک نو پوچھن واسطے آئے تے میرے آقا فرماندے نے جبریل میرے رب نو جا کے کہیں سونیا ربا تیری امید میں تیرے نبی نو اپنی امت دیاں قیامت دے دن دیاں ناکامیاں دا ڈر تیرے نبی نو سون نہیں دیندا پیا رات دا آرام نہیں کرن دیندا پیا رات نو نیند نہیں ہوندی تیرے نبی نو اللہ اکبر تے جبریل گئے آسمان والا رب بولیا فرمایا جا جبریل میرے نبی نو جا کے خوشخبریاں دے دے تے آکی سونیا اینا رویا نہ کر اینا قیام نہ کریا کر سونیا تھوڑا دیا قیام بھی کریا کر تے تھوڑا آرام بھی کریا کر تھوڑا دیا رو بھی لیا کر تے تھوڑا دیا سو بھی لیا کر کتے لکھی اللہ دے قرآن اندر فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا محبوبہ آرام بھی کریا کر قیام بھی کریا کر رب نال تعلق میرے نبی نے جوڑیا کیوں جوڑیا وہ ذات ہے یو ذات ہے جہدے نال تعلق مضبوط کیتا جائے لو گل آئی تے میں محبت دی گل کراں فرمائش آئی سی تے میں فرمائش پوری کرن لگیاں اللہ اکبر میرے بھائی نے بھائی عامر صاحب انہاں نے فرمائش کیتی سی انہاں نے کہا جی جملے سنا دیا جی گل آ گئی تے میں فرمائش پوری کر دیاں اللہ اکبر اللہ کون کرے انکار تیریاں شاناں دا کون کرے انکار تیریاں شاناں دا تو اے مالک کلا کل جہاناں دا کون کرے انکار اللہ تو اے مخلوق وکری بنائی ہے کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے کئیاں ساری عمر
عمر نہ نیتی کئی لب دے پھرن مسیتی کئی ساری عمر نہ نیتی کئی لب دے پھرن مسیتی شوق اذانہ دا کون کرے انکار اللہ اکبر اللہ اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے کوئی یاد کرے کوئی بھولے فرق ایمان دا کون کرے انکار اللہ اکبر حضرات محترم ہے میرے نبی دا دنیا دے نال دنیا دے اندر دنیا اپنی امت دے نال پیار ہے اللہ اکبر ایتھے بس نہیں میری آقا فرماندے نے لوگو ہر نبی نو اللہ پاک نے ایک دعا دا اختیار دیتا ہے ایک دعا دا اختیار دیتا ہے اللہ فرماندے نے میرے نبیو وہ دعا جدوں بھی منگو گے اسے ویلے ہی قبول کر لواں گا ہر نبی نے دعا مانگ لئیے آقا فرماندے نے میں اجے تک دعاواں نہیں منگیاں اجے تک دعا نہیں منگی اے محبوبہ سونیا تسی دعاواں کیوں نہیں منگیاں تسی رب اگے دعا کیوں نہیں کیتی کیا تواڈے اوتے کوئی تکلیفاں نہیں آئیاں میرے آقا فرماندے نے نا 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 تکلیفاں تے بڑیاں آئیاں نے او طائف دی بستی والا دکھ مینوں اج تک نہیں بھلدا تے نہ او دکھ بھلایا جا سکدا ہے میرے بلال نوں تپدیاں گولیاں تے لٹایا گیا تکلیفاں برداشت نہیں ہو سکیاں میری بیٹی دے پیٹ اندر نیزے مارے گئے میرے کولوں تکلیفاں برداشت نہیں ہوئیاں میری زنیرہ دیاں اکھاں کٹیاں گئیاں تکلیفاں برداشت نہیں ہوئیاں میری سمیہ دے جسم دے ٹکڑے کیتے گئے تکلیفاں برداشت نہیں ہوئیاں میرے چچا میرے حمزہ دے جسم دا مزلہ کیتا گیا تکلیفاں برداشت نہیں ہوئیاں پر سونیا تسی دعا کیوں نہیں منگی دعا مانگ دے تے رب دعا قبول کر لیندا آقا فرماندے نے ساریاں تکلیفاں ایک پلڑے دے اندر تے مینوں میری امت دی قیامت دی دن دی پریشانی ساریاں تکلیفاں دے نال زیادہ لگ دی ہے اس واسطے میں قیامت دے دن واسطے اپنی اس دعا نو محفوظ کر کے رکھی ہے قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت لگی ہوئے گی تے میں رب دے سامنے سجدے وچ بہ جاواں گا او جڑی دعا اللہ نے مینوں ایتھے کرن دا اختیار دیتا ہے اوتھے دعاواں منگاں گا اس دعا دے نال رب نو مناواں گا میرا رب میری دعا قبول کرے گا میری سفارش قبول کرے گا تے میری سفارش نو میری امت دے حق اندر قبول کرے گا اللہ اکبر میں دعا کرتا جاواں گا امت لی معافیاں دے پروانے لکھاندا جاواں گا اللہ اکبر اس واسطے تے بڑی محبت والی اللہ والا گل کردا ہے اللہ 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 حمد ہے اللہ اکبر اللہ اور نبی پاک علیہ السلام سجدے دی حالت اندر تے آقا کی فرمان گے اللہ رب نے کرم دی چھا کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے اللہ اللہ رب نے کرم دی چھا کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے اللہ فرمائے گا سر سجدے جو چک لے سونا سر سجدے جو چک لے سونا اساں کوئی تینوں نہ کرنی ہے اساں کوئی تینوں نہ کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے تے نبی پاک کی فرمان گے اللہ سنیا پہلا معاف کر میرے تابعدارانو پہلا معاف کر میرے تابعدارانو اگلی گل میں تا کرنی ہے اگلی گل میں تا کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے اللہ کی فرمائے گا سنیا جیڑا تیریاں من دار آئے جیڑا تیریاں
من دار آئے اج جنت اس دے میں نہ کرنی جنت اس دے میں نہ کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے اللہ اکبر وہ ساڈی اپنی جفا ویکھ میرے نبی دی وفا ویکھ میرے نبی نے کوئی موقع ایسا نہیں جان دیتا جس موقع وچ تینوں یاد نہ رکھیا ہوئے پر تو کیسی محبت ہے تیری کیسی نبی پاک نال تیری عقیدت ہے کیسا نبی پاک نال تیرا پیار ہے خوشی آوے رسمہ تیری مرضی دیاں غمی آوے رسمہ تیری مرضی دیاں نا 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 مصور کھینچ وہ رکشا جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو اللہ اکبر ادھروں نبی پاک دا حکم آ جائے تو ادھروں ساڈیاں گردناں جھک جان اینوں وفا آکھیا جاندا ہے اینوں محبت آکھیا جاندا ہے اینوں پیار آکھیا جاندا ہے نفرتاں کرن والے ہور بڑے سن اور نبی پاک نے جدوں تو رب دی توحید دا اعلان کیتا ہے اپنی نبوت دا اعلان کیتا ہے ادوں تو دشمنیاں کرن والے بتھیرے موجود سن گلاں آخری گل مکن لگی توجہ کری آجے میرے تیرے پاک پیغمبر آمینہ دلال علیہ السلام آقا کائنات کوئی صفا تے چڑھے ویکھ نبی پاک دی تیرے میرے نال خیر خائی آقا کوئی صفا تے چڑھے نے تے میرے نبی نے سارے مکے والے انو جمع کیتا آواز ماریے سارے جمع ہو گئے تے میرے پیغمبر نے دو گلاں انہاں نال کیتیاں آقا فرماندے نے مکے والےو دوواں گلاں دا جواب دیو دوواں گلاں دا پہلی گل میں تہاڈے اندر 40 سال بسر کیتے نے کسے نے میری زندگی وچ میریاں خامیاں ویکھیاں ہون کدے کسے دی عزت نفس نو مجروح کیتا ہوے کدے میری وجہ تو کسے دا دل دکھیا ہوے کوئی مرد نہیں تے کوئی عورت ہی اپنی گبان کھڑی کر کے آکھے کسے موقع تے میں اودی عزت نو نشانہ بنایا ہوے کدے کسے دی عزت نو میں بری نگاہ نال ویکھیا ہوے سارے بول کے آکھن لگے سونیا ساڈے کولوں پوچھ دیو تہاڈی زبان دے بارے ساڈی زبان دے وچوں ایک جملہ نکلے گا جملہ کی ہے فرماندے نے ما جربنا کا الا صدقا الا صدقا الا صدقا سونیا 40 سالاں دی زندگی دا تجربہ ساڈی زندگی دے وچوں اسی اپنی زبان نال یہی دسنے ہاں جدوں بھی ویکھیا محبوبہ تینوں سچ بولدیاں ویکھیا جدوں بھی ویکھیا سونا بولدیاں ویکھیا جدوں ویکھیا چنگا بولدیاں ویکھیا آقا فرماندے نے جے میریاں گلاں تے ایڈا یقین جے ایک سچی گل اور بھی تواڈے نال کرن لگیاں حالانکہ میرے نبی نو پتہ بھی ہے جڑی دعوت میں دیاں گا اس دعوت دے نال میرا سارا مکہ میرا دشمن بن جائے گا میرے نبی نے انہاں دیاں دشمنیاں برداشت کر لیاں پر تیری میری خیر خائی نبی پاک نے نہیں روکی کیونکہ نبی پاک نو پتہ ہے تیری میری خیر خائی اللہ دی توحید اندر ہے میرے نبی نے توحید دا پیغام دیتا ہے فرمایا قولوا لا الہ الا اللہ مکے والیو پڑھ لو لا الہ الا اللہ وہ سارے جڑے آمدے سن تیرے ورگا سچا کوئی نہیں ہن سارے نبی پاک دے دشمن بن گئے آمدے نے تیرے تو ود کے جھوٹا کوئی نہیں ماذ اللہ وہ بگانے تے نبی پاک دے دشمن بن نہیں بنن میرے نبی دے اپنے سونے نبی دے دشمن بن گئے ابو لہب سکا چچا انج جھولی وچ پتھر پاوندا ہے تے نبی پاک دے پیچھے نالے پتھر چلاوندا ہے تے نالے اونچی اونچی آندا لوگو میرے بھتیجے دی گل نہ منیا جے ماذ اللہ اے جھوٹ بولدا جے ایدیاں گلاں اندر سچائیاں کوئی نہیں ایدی گل تے اندر صداقت کوئی نہیں اے اوہی بندے نے جڑے نبی پاک دی تھوڑی دی دیر تو پہلا آپ دی زبان دیاں سچائیاں دا اعلان کر دے پے سن اج نبی پاک دے سارے دشمن بن گئے نبی پاک دی زبان ایڈی منزہ ہے ایڈی معطر ہے ایڈی مصفہ ہے اللہ اکبر اللہ جدے بارے رب دا قرآن کہندا ہے اللہ فرماندے نے وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی اللہ والا ترجمانی کر گیا اللہ گل کراں میرے نبی دی زبان کڈی میٹھی کڈی سونی کڈی سچی نبی پاک دی زبان آقا دا بولنا بے مثال ہے اللہ اکبر او سونا او بولے تا لب کھولے تا قرآن بنے منہ بولے تا برہان بنے وضحاتا سونا مکھڑائے واللیل سیاہی زلفانے کون کرے
तारीफ योदी ओदा हामिद जुल जलाल नहीं रब ने बनाया कोई जिदी दुनिया देवे मिसाल नहीं रब ने बनाया कोई जिदी दुनिया देवे मिसाल ओ तू सचाया ना ए यतीम जो हा पर रब सोने दी तकसीम जो हा तुसी चाले बाण अमीरां दे तानू बहुहन मान जगीरां दे महशर ताई कोई ना मिल सी मेरे इना बख्तां नाल नहीं रब ने बनाया कोई जिदी दुनिया देवे मिसाल अल्लाह दा कुरान ऐलान कर दे अल्लाह फरमांदे ने लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। अल्लाह को दुआ करो अल्लाह सानू भी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी इस मुहब्बत दा अल्लाह सानू इस मुहब्बत दी कदर करन दी तौफीक अता फरमाए नबी पाक दे आंसुआं दी कदर करन दी तौफीक अता फरमाए आप दा दुआवां विच याद करना रोना अल्लाह सानू उम्मतियां नू नबी पाक दे आंसुआं दी कदर दी तौफीक अता फरमाए यार जिंदा सोहबत बाकी जिंदगी दी मुलाकातां होणगियां अल्लाह फकीरा ना आए सदा कर चले सदा खुश रहो तुम दुआ कर चले आखिर दावाया अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।